ہمیں سادہ ویری زمانہ بنا دے ونیو مر نبی نبی کرے دے نبی سیدہ ساکو دیوانہ بنا دے جڑے سیدہ دیوانے ہوئے محبت نہ راچا کہ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، جشن عید میلاد النبی ثنا خان مصطفیٰ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سامعین مکرم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ انتہائی مبارکباد پیش کرتا ہوں میرے چاچو جان حاجی محمد اختر خان صاحب اور میرے کلاس فیلو بھی ہیں میرے بھائی سیام صاحب، جنہوں نے حکم فرمایا اس سال پھر میری حاضری ہو رہی ہے۔ اور میرے لیے ایک اور بہت بڑے سعادت کی بات ہے کہ آل نبی اولاد علی پیر طریقت رہبر شریعت حضور قبلہ شاہ صاحب کے سامنے میں اپنی نوکری پیش کر رہا ہوں، اور انہی کے نانا جان کی بارگاہ میں ہم سب حاضری کے لیے بیٹھے ہیں۔ ایسے ہے ذرا بلند آواز سے کہیں سبحان اللہ۔ حضور کو راضی کرنے کے لیے آئے نا، ذرا کہیں سبحان اللہ۔ آپ دیکھ رہے ہیں ماشاءاللہ مجھ سے پہلے کافی دوستوں نے بہت خوب پڑھا، مجھے حکم ہے میں جتنا وقت مجھے عنایت کیا گیا انشاءاللہ اس سے بھی پہلے میں اپنی حاضری اختتام کر دوں گا، کیونکہ مناسب نہیں، میں آپ کے اور علامہ صاحب کے درمیان زیادہ دیر حائل نہیں ہونا چاہتا۔ آپ کا سفر بھی دیکھیں، حضرت تشریف لائے ہیں اور یہاں پر انشاءاللہ ہم ان کا خطاب سماعت فرمائیں گے، اور ان کی انشاءاللہ تھکاوٹ بھی دور ہو جائے گی جب آپ سبحان اللہ کی صدائیں بلند کریں گے۔ تو ایک مرتبہ اگر ہو سکے تو محبت کے ساتھ درود پاک پڑھیں، کوئی بھی زبان خاموش نہ رہے، مدینے والے آقا کے لیے کون بیٹھا ہے تو محبت کے ساتھ پڑھیں۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ۔ مقدرہ والا بندہ پڑھے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ۔ جیدہ جگ پروانہ جیدہ جگ پروانہ جیدہ جگ پروانہ او بابا سیدہ دا حسنین دا نانا بابا ہو بابا سیدہ دا حسنین دا نانا جڑے پاک بطول دا خون ہوئے بھامیں بال ہوئے لج پال ہو دے بھامیں مسند تے بھامیں قید دے وچے او جائیں حال ہو دے لج پال ہو دے جائیں حال ہو دے لج پال بھامیں راہب تھے بھامیں ہریاوے او لج پال ہو دے سارے آنکھوں لج پال ہو دے تہن آپ بھی طاہر لج پروے تے اے جڑے نال ہو دے لج پال ہو دے۔ اساں لوگ جو یار فقیر ہی سے توڑی ذات کتھاں ساڑی ذات کتھاں۔ این شہر دے تو تولا حق بندہ ہی سبحان اللہ کھڑا۔ اسا لوگ جو یار فقیر ہی سے توڑی ذات کتھاں ساڑی ذات کتھاں ساڑے ہتھ کا سا
تواڈے ہتھ شاہی سونا تواڈے نال رلوں اوقات کتھاں ہن دیر نہ کرے اساں گھر ونجنے ساڈی لیکھ دی ہے خیرات کتھاں اساں سب قد پکھی واس حصے کئی رات کتھاں کئی رات کتھاں ذرا اللہ سبحان اللہ یقیناً قصیدہ بردہ شریف ساریاں کو آندے اندے وچ ایک شاعر نے شاکر شجاع باندی نے ایک دو اشعار لکھن دے میں او بھی تواڈے سماعتاں دے حوالے کرنے محبت نال ذرا آکھو سبحان اللہ جڑا آج حضور دی محفل وچ سوچ کے آئے کہ میں ایتھوں ویسا اپنی جھولیاں بھر کے ویسا ذرا آکھو سبحان اللہ مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق كلهم مولاي صلي وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم ذکر تیرے یار دا مولا کرے دا رہ ونجا ذکر تیرے یار دا مولا کریں دا رہ بنا تو بھی راضی میں بھی اپنا ہاں ٹھریں دا رہ بنا تیرا میرا ایک جو ہے دلدار تاول ای کروں تو عرشاں تے نا گھنے میں ایک چمے دار ہے ونجا ہاتھوں کو بلند کر کے ذرا مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم کوئی کسی کا منگتا ہے تو کوئی کسی کا غلام ہے بہت کو حضور شعر پیش کر رہا ہوں ہر بندہ اہل نسبت بیٹھا ہے قاری رحمت حسین آپ تشریف فرما ہے میں شعر پیش کر رہا ہوں کہ کوئی کسی کا منگتا ہے تو کوئی کسی کا غلام ہے کوئی مجھ سے پوچھ بیٹھا تیری کیا پہچان ہے پھر عاشق رسول نے کیا جواب دیا میں غلام مصطفیٰ ہوں یہ میری پہچان ہے غم کیوں میرے پاس آئے آپ کے ہوتے ہوئے مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم اور میں آخری مراحل میں آ گیا صرف 2-3 اشعار میں نے پیش کرنے ہیں اور ماشاءاللہ عظیم ثنا خان مصطفیٰ بھائی زاہد نور اتاری صاحب آپ تشریف لا چکے ہیں تو میں صرف 2-3 اشعار مجھے ویسے حکم کیا گیا تھا صرف میں 2-3 اشعار پیش کرتا ہوں اپنی حاضری کے اس کے بعد انشاءاللہ جو شیڈیول ہوگا نوید بھائی تشریف فرما ہے ذرا محبت کے ساتھ کہیں سبحان اللہ اللہ یار دی گل نہ موڑے کیا کہنے اللہ یار دی گل نہ موڑے اللہ یار دی گل نہ موڑے جڑا آدھا بیٹھے اللہ ہوں دی بھی نہ موڑے اللہ یار دی گل نہ موڑے اللہ یار دی گل نہ موڑے
اللہ یار دی گل نہ موڑے اللہ یار دی گل نہ موڑے نہیں جان دے عقل دے تھوڑے کہ اللہ یار دی گل نہ موڑے اللہ یار دی گل نہ موڑے معراج کرن لئی آ جا میرے عرش دا مان ودھا جا میرے عرش دا مان ودھا جا میرے عرش دا مان ودھا جا اللہ اپنے محبوب کو ادا پہ میرا عرش بھی چوم لوے جوڑے اللہ یار دی گل نہ موڑے اللہ یار دی گل نہ موڑے اور وعدے دے مطابق آخری شعر کہ چن فلک نو ڈسدا آوے چن فلک نو ڈسدا آوے جڑا حکم سونا فرماوے میں پوچھیا عید دے چن کولوں کسے تینوں بھی عید کرائی ہے اس آکھیا میری زندگی وچ ایک ایہو جئی رات بھی آئی ہے اس ملک عرب دی دھرتی تے سونا اس ملک عرب دی دھرتی تے ایک ایہو جئی رات بھی آئی ہے اس ملک عرب دی دھرتی تے سونا ایک ایہو جئی رات بھی آئی ہے اس انگل دے راز اشارے تے میں ترٹ کے عید منائی چن فلک نو ڈسدا آوے چن فلک نو ڈسدا آوے جڑا حکم سونا فرماوے حتیٰ کو بلند کر کے شعر ذرا جڑا حکم سونا فرماوے حضور پھر کیا ہوتا ہے نال کعبہ بھی پھر دا جاوے نال کعبہ بھی پھر دا جاوے نال کعبہ بھی پھر دا جاوے اللہ یار دی گل نہ موڑے اللہ یار دی گل نہ موڑے کیا کہنے عید میلاد النبی قاری قرآن جناب قاری رحمت حسین قادری صاحب بسم اللہ الرحمن الرحیم معزز سامعین عاشقان مصطفیٰ آج کی روح پرور عظیم و شان محفل آپ کے میرے پیارے آقا کائنات کی عادت ولادت باسعادت کی خوشی میں حاجی میاں محمد اختر خان صاحب اور برادرم میاں سائم خان صاحب نے سونی محفل سجائی دل نہ دعا فرماؤ اللہ اس پاک محفل کو اپنی بارگاہ اندر شرف قبولیت فرمائے عظیم ثنا خان موجودن اور ہمارے مہمان خطیب فیصل عباس آل نبی اولاد علی پی سید ظہیر احمد شاہ سے برزوی انشاءاللہ ان کا خطاب جلد شروع ہوگا تمامی اباب عقیدت کے ساتھ اور میرے برادرم سرزمین لودھرا سے زاہد نور عطاری قادری صاحب بھی موجود ہیں آپ تمامی باب پڑھئے الصلاة والسلام علیکہ یا سیدی یا سیدی یا رسول اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا سیدی یا سیدی یا سیدی یا سیدی یا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اعوذ باللہ من الشیطان الرجیم
بسم الله الرحمن الرحيم وما كلمح بالبصر وما أمرنا إلا واحدة كلمح بالبصر ولقد أهلكنا أشياعكم فهل من مدكر وكل شيء فعلوه في الزبر وكل صغير وكبير مستطر إن المتقين في جنات ونهر في مقعد صدق عند مليك مقتدر في مقعد صدق عند مليك مقتدر في مقعد صدق عند مليك مقتدر بسم الله الرحمن الرحيم في مقعد صدق عند مليك مقتدر
الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان بسم الله الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم والله الذي لا إله إلا هو الملك لا سبحان الله عما يشركون والله الخالق البارئ المصور والله الخالق البارئ المصور له الأسماء
يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. صدق الله العظيم. ماشاءاللہ پیارے دوستو، خان صاحب کتنے بجے تک جی؟ اچھا جی. الحمد لله الذي خلق الأرضين والسماوات والصلاة والسلام على محمد صاحب المعجزات وعلى آله وأصحابه ذوي الكرامات. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولو أنهم رضوا ما آتاهم الله ورسوله وقالوا حسبنا الله سيؤتينا الله من فضله ورسوله إنا إلى الله راغبون. صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. دیوانے بڑھ کے بولو الصلاة والسلام عليك يا رسول اللہ. سب نے کہنے وعلا آلِکَ وَأَصْحَابِکَ یا حبیب اللہ. سنن ابن ماجہ شریف کتاب اقامت الصلاح بک وائز نمبرنگ دے مطابق حدیث نمبر 907 پڑھ کے سنامن لگاں. کلیجیاں چ ٹھنڈ پاون لگاں. عقیدہ و ایمان مضبوط بناون لگاں. محبت و عشق دے سنہرے دیپ جلاون لگاں. اور انگلیاں پکڑ کے ملتان آلیاں نو مدینہ شریف دیاں پرنور وادیاں دی سیر کراون لگا. الربیعہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم ما من مسلم یصلی علی الا صلت علیہ الملائکۃ ما صلی علی فلیقل العبد من ذلک او لیکفر او کما قال. آمینہ دلال نبی با کمال رسول بے مثال معشوق اویس دلبر و محبوب بلال علیہ السلام نے ارشاد فرمایا لوگو گارنٹی میں حسنین دا نانا پیا دینا کہ جیڑا میرا امتی میرے تے جس قدر درود بھیجے گا اسی قدر اللہ دے نوری لاہوتی ملکوتی فرشتے میرے اس امتی اتے میرے اس نوکر اتے میرے اس دریوزہ گر اتے میرے اس گدا گر اتے میرے اس غلام اتے میرے اس کمی اتے اللہ دی رحمت دے پھلاں دی برسات کرسن
اور حضور فرماندے نے فَلْيُقِلَّ الْعَبْدُ مِنْ ذَلِكَ أَوْ لِيُكْفِرْ اے تے ہن ڈیپینڈڈ ہے میرے غلام اتے او دی مرضی ہو میرے تے تھوڑا تھوڑا درود پڑھ لے تے او دی مرضی ہو راج راج کے بہتا بہتا درود پڑھ لے کہنا ہے الصلاۃ والسلام علیک یا وعلی آلک واصحابک یا حبیب اللہ تھوڑی جی آواز کھولے ہو جشن میلاد منایا ہے مناتے رہنا جشن میلاد منایا ہے مناتے رہنا عاشق فیض محبت کا نبھاتے رہنا سنیوں فیض محبت کا نبھاتے رہنا جشن میلاد منایا ہے مناتے رہنا ان کی آمد کے زمانے کا تصور کر کے ان کی آمد کے زمانے کا تصور کر کے بھلا لگتا ہے بازاروں کو سجاتے رہنا جشن میلاد منایا ہے مناتے رہنا ان کے تذکار کے پھولوں کو نہیں فکر خزاں میں لکھیا ہے ان کے تذکار کے پھولوں کو نہیں فکر خزاں اپنے آنگن میں یہی پھول کھلاتے رہنا عاشق و فیض محبت کا نبھاتے رہنا اور لوگ سمجھ دینے شاید وڈا عالم او ہندہ ہے جڑا تقریر کر کے تے لڑائیاں پوا جائے ڈانگا سوٹے چلا جائے ظہیر شاہ آنکھ پا کے دعویٰ پیا کر دے اللہ دی قسمیں وڈا عالم او نہیں ہندہ جڑا امت نو لڑا جائے وڈا عالم کون ہندہ ہے تے وڈے عالم دا عمل وڈے عالم دا شغل اور وڈے عالم دا فرض منصبی کی ہندہ ہے سنیو میں لکھی ہے ایک عالم کا فریضہ ہے کہ بس لوگوں کو ایک عالم کا فریضہ ہے کہ بس لوگوں کو عشق احمد کے بھرے جام پلاتے رہنا جشن میلاد منایا ہے مناتے رہنا ان کی سیرت پہ عمل کر کے ہی بس ممکن ہے ان کی سیرت پہ عمل کر کے ہی بس ممکن ہے اپنے دامن کو برائی سے بچاتے رہنا جشن میلاد منایا ہے مناتے رہنا مسکن جان کو اگر چاہو معطل رکھنا مسکن جان کو اگر چاہو معطل رکھنا خوشبو ذکر
محمد سے بساتے رہنا سنیوں فرض محبت کا نبھاتے رہنا اچھا لگتا ہے مجھے بیٹھ کے بچوں میں ظہیر بچے پاویں فیصل آباد دی ہومن ٹوبا ٹیک سنگھ دی ہومن یا ملتان شریف دی ہومن میرے اپنے بچے ہون میرے مرید بچے ہون مریداں دے بچے ہون اپنیاں دی ہون بیگانیاں دی ہون دیوبندیاں دی ہون وہابیاں دی ہون شیعیاں دی ہون سنیاں دی ہون مسلماناں دی ہون کافراں دی ہون مشرکاں دی ہون منافقاں دی ہون حضور دی حدیث جب بچہ نیچر تے فطرت تے جنم لیندا ہے او دا ماحول اونوں کافر تے مسلم بنا دیندا ہے خواہش تے آپو اپنی ہے نا میری حسرت ہے میری تمنا ہے اچھا لگتا ہے مجھے بیٹھ کے بچوں میں ظہیر اپنے دل پر کی کوئی بات سناتے رہنا اپنے آقا کی کوئی نعت سناتے رہنا جی جشن میلاد منایا ہے مناتے رہنا گرامی منزلت علماء شیوخ و مشائخ اہل سنت قصرہم اللہ تعالی ملی مذہبی سماجی سیاسی شخصیات اہل دل اہل محفل سامعین و حاضرین و ناظرین ذوی الاکرام والاحتشام اج دا ایک خوبصورت پروگرام آمنہ دے در یتیم میرے تے تواڈے رسول کریم علیہ التحیت و تسلیم دی بارگاہ نبوت و ختم نبوت چ ہدیہ محبت و عقیدت و ارادت پیش کرنے واسطے ترتیب دیتا گیا ہے آج دی یہ محفل سعید سجائی ہے جناب محترم المقام عزت مآب حاجی محمد اختر خان صاحب سلمہ محترم جناب عمر خان صاحب محترم جناب اشرف خان صاحب محترم جناب اصغر خان صاحب محترم جناب اجمل خان صاحب اور دیگر انہ دے رفقاء اور خان برادران نے اس سونا اہتمام کیتے میرا تعارف اس علاقے میرے فاضل دوست قاری احمد حسن قادری دامہ اقبالوہو نے کروایا سی اور انہ دی ایماتے میں پہلی دفعہ حاضر ہویا سا انہ دی بیٹی اور ہمشیرہ میرے ہاتھ بیت نے میں دعا کرنا اللہ کریم جل شانہ انہ سمیت اسٹیج تے جتنیاں مذہبی شخصیتاں عالم دین احباب بیٹھے نے اور جتنے تسی سرکار دے عاشق اسٹیج تے بیٹھے ہو یا نیچے بیٹھے ہو سارے دے سارے اس محفل پاک حضور دے مہمانوں یعنی مہمان خصوصی ہو میری دعائے اللہ پاک جل شانہ سب دیاں چولیاں پرے زندگیاں مک جان تواڈیاں چولیاں وچوں حسنین دے کریم نانا جان دا لنگر میلاد نہ ختم ہوئے اس علاقے جتنے بے اولاد نے اللہ سب نو صاحب اولاد بنائے جتنے بیمار نے اللہ سب نو شفا یاب فرمائے جتنے بچے بوڑھے مرد ایمان والے ایمان والیاں اس دنیا تو چلے گئے اللہ سب دی بخشش و مغفرت فرمائے توجہ ہے سب دی آج میں پڑھنا ہے وے کہ اسی اپنے نبی پاک علیہ السلام دی ذات نو بابرکات کہنے ہیں تو کیوں کہنے ہیں برکات خالص عربک ورڈ ادا واحد برکتن برکت کہندے نے خیر اور بھلائی نو لیکن قبلہ ہر قسم دی خیر اور ہر قسم دی بھلائی برکت نہیں کہلا سکتی اہل علم دے زرین اقوال دی روشنی وچ میں ڈیفینیٹ کر دینا برکتن کہندے نے او خیر اور او بھلائی وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ جڑی خیر اور جڑی بھلائی حواس خمسہ دی پہنچ اور اپروچ تو بار دی خیر ہو گئے معزز مہمانان گرامی نو مرحبا صد بار مرحبا کہنے ہیں شاہ صاحب جی الحمدللہ آپ ٹھیک ہو
بسم اللہ۔ نبی پاک دے نواسیاں نو نبی پاک دی محفل وچ خوش آمدید، موسٹ ویلکم، مرحبا، صد بار مرحبا، ہزار بار مرحبا، جی آیاں نو ست بسم اللہ کہنے ہیں۔ قبلہ میں عرض کر رہا ہوں کہ جیڑی خیر اور جیڑی بھلائی انسانی حواس خمسہ، سادہ لفظاں چ کہہ لو انسانی شعور تو بالا تر ہوئے، انسانی عقل و دانش سمجھ بوجھ دی پہنچ اور اپروچ تو باہر دی خیر ہوئے، اس خیر نو کی کیا جاندہ ہے؟ برکتن۔ ہجے بھی سمجھ نہیں آئے تے سوکھا کر لینے ہیں۔ برکت کہندے نے اللہ پاک دے خصوصی انعام نو۔ اجے بھی سمجھ نہیں آئی تے مثال دے دینا، اے چھوٹا بچہ اپنے بابا کو لو روزانہ 100 روپے دا نوٹ لوے تے گلے دے وچ کمیٹی پانی شروع کر دے وے، روزانہ دی بنیاد تے ڈیلی بیسس تے 100 روپے دا نوٹ گلے دے وچ پاوے۔ آفٹر 30 ڈیز، مہینے دے اختتام تے 3 دنوں تو بعد بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے امی دے ہاتھ چوم کے ابو دیاں دعاواں لے کے مرشد نو یاد کر کے اللہ دے حبیب تے درود و سلام بھیج کے رب دا نام لے کے سین دے پتھر تے مار کے فرش دے ٹکڑے تے مار کے گلہ اپنا پنے جدو نوٹ گنے، امید نہیں بلکہ یقین واسے کے لوجیکلی با اعتبار عقل پیسے نکلنے چاہیے دینے 3000، لیکن جدو ننے شہزادے نے پیسے گنے تے پیسے نکل آئے وچوں 10,000۔ انہیں کلیجے تے ہاتھ رکھیا، امی دے ہاتھ چومے، ابو دے ہاتھ چوم کے تے آسمانہ وال ویکھ کے پتہ کی کہنے لگا، ربا میں تے اپنے بابے کولوں لے کے روز دا 100 روپیہ ہی سٹ دا رہے ہیں، میرا تے 3000 ہی ہے، باقی تے تیریاں ہی برکتاں نے۔ اور جنہوں نے سمجھ آ گئی ہے کہہ دیو سبحان اللہ۔ قبلہ ساڑھے نبی دی ذات بابرکات، اللہ دی عزت دی قسم میں گل کولو نہیں کر کے جاواں گا، سنیو سر اٹھائیو، میری تقریر فرقہ واریت تو 2 گز اتے جا کے ایکسپٹ کرے ہو۔ میں قربان جاواں اللہ دا پیارا قرآن جے 10واں پارا جے سورۃ التوبہ جے آیت نمبر 59 جے اعلان خدا بندی جے ولو انہم ردو ما آتاہم اللہ ورسولہ، اللہ فرماندے لکان خیر اللہم، ان دیز سینٹنسز محذوف ہے، اللہ فرماندے بیٹر ہندہ، بیسٹ ہندہ، اچھا ہندہ، بھلا ہندہ انہا منافقین مدینہ واسطے اے اس چیز تے راضی رہندے جو انہاں نو اللہ نے عطا کی تھی، جو انہاں نو اللہ دے فضل نال اللہ دے پیارے رسول نے عطا کی تھی۔ اے صرف دلوں تے دماغوں راضی نہ ہوندے بلکہ زبان دی نوک نو ہونٹاں دے کناریاں تو باہر کڑ کے مدینے دے چوک وچ مدینے دے بازار دی نکڑ چ کھلو کے نعرہ مار کے کہندے حسبنا اللہ، ساڈے واسطے اللہ کافی ہے، سیؤتین اللہ من فضلہ ورسولہ۔ اور جس طرح پچھلے وقتاں وچ ساڈا سونا رب اپنے فضل نال سانو عطا کردا رہیا، اسی طرح او سانو اج بھی دیندا ہے، آئندہ وقتاں وچ بھی دیندا رہے گا۔ جس طرح مدینے دا آمنہ دا لال مدینے دا چاند سانو پہلے اللہ دے فضل نال عطا کردا رہیا، ہن بھی عطا کردا ہے، آئندہ اوقات وچ بھی عطا کردا رہے گا۔ انا الی اللہ راغبون، بے شک اسی اللہ دی طرف رغبت رکھن والے ہاں۔ اسٹیج تے بیٹھے پگڑیاں والے، ٹوپیاں والے، داڑیاں والے مقتدر علماء، مقتدر شخصیتاں دی توجہ چاہواں گا۔ اور قرآن پاک دی آیت نو بنیاد بنا کے ظہیر شاہ کہنا چاہتا ہے محمد مصطفیٰ دی عطا بخشش والا عقیدہ اللہ دی عزت دی قسم بریلی شریف تو نہیں آیا، آسمانہ تو جبریل لے کے آئے۔ اونچی آواز سے سبحان اللہ، جنہ دا کلیجہ ٹھر گیا ہے کہہ دیں گے سبحان اللہ۔ قبلہ توجہ کرنا، اگر میں اسی جملے نو انج بولنا تے بے جا نہیں ہوئے گا۔ اللہ دے قرآن دی آیت پہ دس دی ہے، او دیندہ سب نو اللہ یہ پر دیندہ آمینہ دے لال دیاں زلفاں دے حامیم کنڈلان دا صدقہ ہے۔ اگر ہجے بھی سمجھ نہیں آئی تے انج سمجھو اللہ دیندہ ہے پر دیندہ اپنے حبیب نو میں، پھر اللہ دے دیتے ہوئے وچوں اللہ دا حبیب اللہ دی مخلوق وچ تقسیم کر دے۔ میں گپ نہیں مار کے جاؤں گا، صحیح البخاری شریف کتاب فرد الخمس بک وائز نمبرنگ دے مطابق حدیث نمبر 3114 تلاوت کرن لگا۔ عن جابر بن عبد اللہ رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم سمی بسمی ولا تکنو بکنیتی وانی انما بعثت قاسما اقسم بینکم او کما قال علیہ السلام۔
بیٹے تھوڑی جی آواز کھولنا یار اللہ تیرے رزق حلال وچ نزول برکت فرمائے سارے نے کہنے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت سینے دا زور لا کے تاجدار ختم نبوت اللہ دی عزت دی قسم سیاسی نعرہ نہیں ہر مسلمان دی زبان تے آن والا اوے دل دی آواز دل دی صدا والا نعرہ ہے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت آمینہ دے در یتیم نے ارشاد فرمایا صحابہ دی بارات وچ کھلو کے دولہ بن کے مسجد نبوی دے ممبر دے کھلو گئے اے میرے امتیو سمو بسمی میرے ناماتی اپنے بچیاں دے نام رکھیا کرو فرمایا میں محمد ہاں اپنے بچیاں دا نام محمد رکھیا کرو میں احمد ہاں اپنے بچیاں دا نام محمد رکھیا کرو فرمایا بلا تکنو بکنیتی لیکن میں منع پیا کرنا ماں میرے نام تے اپنے بچیاں دا نام رکھیو پر میری کنیت نو استعمال نہ کریو علماء کرام دا ایک گروہ کہندہ نبیان دے سردار نے ود کنڈیشن منع کیتا یعنی حضور دے ارشاد دا مطلب ہے میرے کسے امتی ہوتے میرے ایک امتی ہوتے میرا نام اور میری کنیت جمع نہ کریو لیکن دوسرا طبقہ علماء کرام دا قول ذریعے وے اللہ پاک دے پیارے حبیب نے وداؤٹ اینی کنڈیشن علل اطلاق مطلقاً بغیر کسی شرط تو اللہ دے پیارے حبیب نے ممانعت فرما دیتی لوگوں میری کنیت اختیار نہ کریو تے وجہ کی یہ بابا عبدالحق محدث دہلوی علیہ الرحمہ نے اپنی مشہور زمانہ شہرہ آفاق پرشین بک شیعت اللمعات فی شرح مشکات دے اندر ایدہ بیوٹیفل آنسر دیتا آپ فرماندے نے نبیان دے سردار نے ابو القاسم اپنی کنیت اختیار کرن تو اس واسطے منع کیتا ہے کیونکہ ابو القاسم دا معنی صرف قاسم دا بابا ہی نہیں بلکہ ابو القاسم دا مطلب صاحب حاضل وصف اللہ دی بارگاہ وچوں شان قاسمیت لے کے آن والا رسول شاہ جی جیوں دے واسطے رو تھوڑی آل اولاد دی خیر ہوئے میں صدقے جاواں وہ انہوں تے نبی پاک علیہ السلام نے خود بھی واضح کر دیتا نیکسٹ سینٹنس وچ فرمایا انی انما بعثت قاسما لوگوں میں تواڈے ول قاسم دی حیثیت نال مبعوث کیتا گیا وا اقسم بینکم میں اللہ دی نعمتاں تواڈے درمیان تقسیم کرن والا وا ہجے وی چس نہیں آئی سر اٹھاؤ صحیح بخاری شریف قدیمی کتب خانہ کراچی دا چھاپا دو بڑیاں جہازی حجازی سائز دیاں جلداں وچ چھپی ہوئی جلد نمبر 1 پیج نمبر 16 ممبر مسجد نبوی تے کھلو کے حسنین کریمین دے نانا جان نے زلفاں لہرا کے مسکرا کے اعلان پاک کیتا فرمایا لوگو انما انا قاسم واللہ یعطی کن کھول کے سن لو او عطا اللہ ہی کردا ہے پر ونڈن والا میں آمینہ دا لال ہاں اونچی آواز سے سبحان اللہ قبلہ نبی کریم علیہ السلام دی ذات نو حجے بھی بابرکات نہ آکھیے تے ہور کی آکھیے اس ذات بابرکات دی آمد خان برادران اور سارے مسلمان جشن میلاد نہ منان تے ہور کی کرن تے میں لکھے او دا جشن مناؤ رنگے جاؤ گے دا جشن مناؤ رنگ جاؤ گے ہاں او دی بزم سجاؤ رنگ جاؤ گے او دی بزم سجاؤ رنگ جاؤ گے اور پچھلے دی آواز میرے کنہ تک پہنچنی چاہی دیئے قبلہ میرا کوئی تو اڈے تے زور نہیں زبردستی نہیں نہ میں تو انتانے تے میڑے مارنے نے جیڑا بندہ ایزیلی آسانی نل پڑھ سکتے سرکار دی نہ تو بندہ بولے گا دا جشن مناؤ رنگے جاؤ گے او دا جشن مناؤ رنگے جاؤ گے او دا جشن مناؤ
چھڈو فتوے حکم محبت سمجھ لوا جبرائیل دیے نو سنت سمجھ لوا چھڈو فتوے حکم محبت سمجھ لوا جبرائیل دیے نو سنت سمجھ لوا جھنڈے اج لہرا رنگ جاگے بولو نا یار جھنڈے اج لہرا رنگ جاگے خدا جشن مناؤ رنگ جاگے خدا جشن مناؤ پیغمبرانے جد وسیلے پائے نے ولیاں نے بھی جد نعرے لائے نے پیغمبرانے جد وسیلے پائے نے ولیاں نے بھی جد نعرے لائے نے او دے نعرے لا رنگ جاگے کوئی بندہ نعرہ سناؤ نا یار کیا بات ہے لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک وہ ساڈا مسلمانہ دا عقیدہ اے سیاسی نعرہ نہیں ہر مسلمان دے دل دی صدا والا نعرہ ہے وہ ساڈا ایمان ہے انشاءاللہ پاکستان شریف اندر اسلامی جمہوریہ پاکستان وچ وہ ایک دیہڑا او آنا ہے جدوں پرائم منسٹر آف پاکستان دی سپیچ شروع ہون تو پہلے ایوان صدر وچ بھی ایم پی ایز تے ایم این ایز نے اینڈ کر کے ہاتھ کھڑے کر کے نعرہ لانا ہے لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک کیا بات ہے قبلہ تواڈی ایک منٹ یار ایک منٹ کاری صاحب کھلوتے رہے ہو اور یار جیڑا تے لنگر مصطفیٰ کھاندا ہے نا اس بندے نو دعوت ہے آپاں کیڑا تواڈے نال کوئی مربع بننا ہے یار جیڑا بندہ ایزیلی ہاتھ کھڑے کر سکدا ہے دوواں ہاتھاں نو چنڈے بنا کے ایتھے تک کھڑے کر کے کہنا ہے لبیک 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 یا رسول اللہ لبیک اور نبی پاک کے نواسیاں نے ہاتھ چوک لینے امتی ہو کے نہیں چوک رہے یار لبیک کھڑے ہو جاؤ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت آیا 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 دین آیا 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 دین آیا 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 گستاخ نبی کی ایک سزا سرتن سے جدا سرتن سے جدا گستاخ نبی کی ایک سزا گستاخ نبی کی ایک سزا منصب پر نبی جان فقتلوہ منصب پر نبی جان فقتلوہ منصب پر نبی جان رضوی تیرے چاند سار رضوی تیرے چاند سار بے شمار بے شمار رضوی تیرے چاند سار بے شمار بے شمار کیا بات ہے قبلہ آباد رہو جڑے بندے کھلو کے جنہاں نے نعرہ مصطفیٰ نعرہ عزت مصطفیٰ بلند کیتا جائے اللہ تھوڑیاں عزتاں وچ دن دگنی رات چگنی پر برکت اور ترقی عطا فرمائے کیا بات ہے تھوڑی ملتان آلیو اولیاء کرام دی دھرتی وچ رہ کے پلن والے اللہ تھوڑی رزق حلال وچ نزول برکت فرمائے ہن مل کے ذرا ایک آواز دے نال کہنے ہوتا جشن مناؤ رنگے جا گے ہوتا جشن مناؤ رنگے جاؤ گے ہوتا جشن مناؤ
حدیثاں تے قرآن سنن نو ملدے نے پھل نعتاں دے نال چنن نو ملدے نے محفل دے وچ آؤ رنگ جاؤ گے او دا جشن مناؤ رنگ جاؤ گے او دا جشن مناؤ چہرے اتے رونق آوے گی سجنا نالے روح بھی نکھر جاوے گی سجنا او دا لنگر کھاؤ رنگ جاؤ گے او دا لنگر کھاؤ رنگ جاؤ گے او دا لنگر کھاؤ توجہ تے انہماک چاہواں گا اسی اپنے نبی پاک دی ذات نو بابرکات کیوں کہنے ہیں میری دلیل سماعت کریو مسند ابی یعلا وچوں روایت پڑھن لگا وا ایک دہاڑے انبیاء دے قافلے دے سالار ختم نبوت دے تاجدار مکہ مکرمہ دی پاک ترتی تے جلوہ فرمانے پاک فرشتیاں دا پاک سردار جبریل امین پاک خدا دے پاک قرآن دی پاک آیت لے کے آ گیا وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ اللہ فرماندے پیارے حبیب خدا تواڈے رب دا تانوں حکم ہے اپنے رشتہ داراں نوں کٹھیاں کر کے ساڈے غضب تو ڈراؤ قبلہ نبی پاک دے رشتہ دار ہون دا شادی یہ مطلب نہیں کہ اسی جو مرضی کر دے پھریے مصطفیٰ پاک دے خاندان چ اگر اللہ نے سانوں پیدا کیتا ہے تے سانوں بھی سوچنا چاہیے ساڈا حلیہ ساڈا آکار دسے اسی مصطفیٰ دے رشتہ داراں ساڈا کردار دسے اسی آمنہ دے لال دے فیملی ممبر میں قربان جاواں ویکھو اللہ فرماندا ہے پیارے حبیب اپنے رشتہ داراں نوں اکٹھیاں کر کے جہنم دی آتش تو ڈراؤ نبیاں دے سلطان نے اپنے ویر علی شیر خدا نوں بلایا اے علی آقا حکم ہوے فرمایا اپنی امی جان حضرت فاطمہ بنت اسد کول چلا جا انہاں نوں جا کے میرا سلام دے نالے پیام دے انج کرو دودھ دا ایک لبا لب لبریز پڑیا ہویا پیالہ دے دیو بکری دی ایک لت دے گوشت دا سالن بنا کے دے دیو نال ایک ساتھ تقریباً 2.5-3 سیر جو پیس کے روٹیاں بنا کے دے دیو شاہی تواڈی تے میری دادی اماں مولا علی دی امی جان دی شان کی بڑا او جدے ہاتھ محمد دا لنگر پکاندے رہے میں کی کئی جانا ملتان آلیو ایو پاک ہاتھ نے میری دادی جی سرکار دی چاچی دے او ہاتھ نے او جیڑے ہاتھ مصطفیٰ پاک دے زخمات دے مرہم رکھ دے رہے نبیاں دے سلطان نے جدوں مکے دیاں بازاراں وچ تبلیغ اسلام کرنے کافراں بدبختاں نے پتھر مارنے حضرت جناب فاطمہ زوجہ ابی طالب نے بوئے وچ کھلو کے آمنہ دے لال نو اڈیکنا سرکار نے آنا نلے زخم تو کے صاف کر کے پٹیاں کرنیا نلے کھانا بنا کے دینا حضرات گرامی ایوئی پاگاں والی سرکار دی چاچی ہے جنہ دے بارے وچ آمینہ دے لال نے مولا علی نو فرمایا سی اے علی لحموں کا لحمی تیرا گوشت میرا گوشت ہے جسموں کا جسمی تیرا وجود میرا وجود ہے دموں کا دمی تیرا لہو میرا لہو ہے اموں کا امی تیری ماں میں مصطفیٰ دی ماں ہے او پاگاں والی بختاں والی چاچی ہے سرکار دی جدوں وفات پا گئیاں نا صحابہ روندے روندے آئے عشق فشانی کر دیاں عرض کیتا حضور حج علی دی امی دا وصال ہو گیا آمینہ دلال نے کنارے چشمے نبوت تو کملی دے پلو نل ہنجو صاف کی تو فرمایا انج نہ کبو علی دی ماں چلی گئی بلکہ انج کبو نبیاں دے تاجدار دی ماں چلی گئی پھر جدو جنازے دا ویلا ہویا غسل دا حکم دیتا سرور عالم نے اپنا مبارک کرتا جسم نبوت تو اتار کے بطور کفن پیش کیتا پھر جنازہ حضور نے آپ پڑھایا جدو قبر وچ اتارن لگے افراد اہل بیت اصحاب مصطفیٰ نبیاں دے قافلے دے سالار نے روکے فرمایا رک جاؤ آقا رک گیا سرور کائنات اترے خود قبر دے اندر اتر کے لیٹ کے فرمایا قبر نو تھوڑی فراخی دے وہ تو
تھوڑی کھلی کیتی گئی، سرکار باہر نکلے، پھر فرمایا میں لیٹ کے ویکھنا، سرکار نے لیٹ کے ویکھیا، فرمایا تھوڑا جہا ہور کھلی کرو، پھر کھلی کیتی گئی، سرکار 3 مرتبہ لیٹ کے وچوں نکلے۔ او میں قربان جاواں ملتان شریف مدینہ الاولیاء دیو باشندیو مسلمانوں تمام مسلکاں دے لوگ اکٹھے ہو، ایک گل دا جواب ظہیر شاہ نو چھائی گئے، او جس قبر وچ آمینہ دا لال 1 نہیں 2 نہیں 3 مرتبہ لیٹیا ہوئے، او قبر قبر ہی رہ گئی ہوئے گی یا جنت دا گلستان بن گئی ہوئے گی؟ میں قربان جاواں میرے تے تواڈے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا حکم پا گئے، حضرت مولا علی گھر گئے نے، جا کے اپنی امی نو نبیاں دے تاجدار دا سلام دیتا، نالے پیام دیتا، مائی صاحبہ نے کھانا تیار کر کے دیتا ہے، حضرت مولا علی لنگر تیار کروا کے لے کے آئے نے، حضور دی جناب اقدس وچ جدوں پیش کیتے، حضرت علی فرماندے نے، نبی پاک نے مسکرا کے فرمایا اجمع علی بنی ہاشم، ہن انج کر اے علی تو جا بنو ہاشم وچوں سردار بڑے بڑے بزرگ تے نوجواناں نو چھوڑ کے میرے کول لے آؤ۔ مولا علی کہندے نے میں 40 بندے مکے دے چوک وچوں قریش خاندان دے لے آیا، میں خاندان بنو ہاشم دے سادات بنی ہاشم دے بندیاں نو اندر لے آیا۔ کہندے نے میں عرض کیتا حضور کی کرنا ہے؟ فرمایا انہاں نو تبلیغ دین کرن تو پہلے لنگر کروانا ہے، روٹی کھلانی ہے۔ علی کہندے نے میرا اندر دا سا اندر رہ گیا، باہر دا باہر رہ گیا، کیونکہ جدوں میں 40 بندیاں ول چاتی ماری، ایڈے ایڈے اچھے قد سادات بنی ہاشم دے، یہ تے پھر دنیا جان دی یہ سادات دا لنگر شروع تو کھلا رہا ہے۔ او تسی کیوں پریشان ہوندے ہو؟ تہاڈا کی کھاندے نے یار؟ اوے اپنے نانے دیاں زلفاں دا صدقہ کھاندے نے یار، اپنے نانے دا لنگر کھاندے نے۔ قربان جاواں حضرت مولا علی فرماندے نے میں ویکھیا ایک ایک بندہ اتنے بڑے بڑے قد والا ہے کہ مینوں خطرہ لاحق ہویا، یأکل الجزا آتا و یشرب الفرق، وہ ایک کلا ہی بندہ بکری دا چرگا میمنے دا کھا جائے، کلا ہی بندہ ڈول بھریا دودھ دا پی جائے، ایک بندے دی روٹی ہے تے سرکار نے 40 بندیاں نو سارے کے سامنے بہا لیا ہے۔ پھر کہندے نے اچھا میں کد لئی ٹینشن لواں، آن والے جانن تے بلان والے جانن۔ اللہ حافظ صاحب تہاڈیاں اکھاں دی روشنی بحال کرے اور اللہ کریم جل شانہ تہاڈیاں عزتاں وچ اضافہ فرمائے، ہمیشہ مسکراندے رہو، ہستے وستے رہو۔ صدقے جاواں مولا علی فرماندے نے میں ویکھدا رہیا اللہ دی عزت دی قسم 40 بندیاں نے لنگر کیتا اور لنگر کر کے نبی پاک دیاں گلاں سنن لگ پے، اور جدوں میں نگاہاں اٹھا کے دسترخوان ول ویکھیا کانہ لم یمس، انج لگدا سی جویں کھانے نو کسے نے چھویا تک نہیں، ٹچ تک نہیں کیتا۔ تسی کہو گے پیرا تینوں اسی ملتان چ جان نہیں دینا، سانو دس اسی جو لنگر پکائیے 15 بندیاں دا تے زیادہ تو زیادہ 20 بندے بھکت سکدے نے، 40 تے نہیں نہ کھا سکدے، ایک بندے دی روٹی 40 بندے کھا گئے، روٹی پھر نہیں مکی، تے میرا جواب ہوے گا او کیویں مکدی؟ لنگر جو مدینے والے ہے۔ کھول کے یار نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ مرحبا مٹھار کی آمد، آقا کی آمد، مکی کی آمد، مرحبا۔ آپ تمام احباب بورتے نہیں ہو رہے؟ اونچی آواز سے سبحان اللہ۔ میں حدیث مبارک پڑھ دینا سی اپنے نبی دی ذات نو اجے بھی بابرکات نہ کہیے تے ہور کی کہیے۔ صحیح مسلم شریف کتاب الزکاہ بک وائز نمبرنگ دے مطابق حدیث نمبر 1037 ام معاویہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم انما انا خازن فمن اعطیتہ عن طیب نفس فیبارک له فیہ ومن اعطیتہ عن مسئلۃ وشرح کان کالذی یأکل ولا یشبع او کما قال۔ آمینہ دلال فرماندے نے بے شک میں خزانچی بنا کے بھیجیا گیا۔ ایمان نال دسو سر تے قرآن رکھ کے یار خزانچی جڑا ہوندا ہے او اگرچہ اپنے مالک دا ساجھی تے شریک نہیں ہوندا، لیکن اے بھی تے حقیقت ہے خزانچی اپنے مالک والوں بے اختیار بھی تے نہیں نہ ہوندا۔
حضور فرماندے نے فمن اعطیتہ پوچھو عالماں کولو اعطیت واحد متکلم دا سیغا اور نبیاں دے تاجدار نے منسوب کیتا اس عمل نو نسبت دیتی اپنے ول سرکار فرماندے نے جنوں میں عطا کرنا انتی بنفس اپنی مرضی دے نال فیبارک لہ فیہ اللہ میرے دتے ہوئے مال وچ بخشی ہوئی چیز وچ اس بندے واسطے برکتاں رکھ چھوڑ دے ومن اعطیتہ ام مسئلۃ و شرح تے جنوں میں او دی طبعی لالچ اور حرص و ہوس دی بنیاد تے اور بار بار سوال کرن دی منگن دی بری عادت دی اساس اور بیس اور بنیاد تے کچھ عطا کرنا حضور فرماندے نے کان کالذی یاکل ولا یشبع او دی ایگزامپل اسی طرح ہے جس طرح کوئی بندہ روٹی کھائی جاوے لیکن رجے نہ قبلہ سمجھ آئی ہے کہ نبی پاک جنوں اپنی مرضی نال کچھ عطا کر دیندے نے اللہ او دے وچ برکتاں رکھ دیندا ہے ہجے وی اپنے نبی دی ذات نو بابرکات نہ کہیے تے ہور کی کہیے سر اٹھایو اگلی روایت سماعت کریو موضوع تے رہ کے گفتگو کرانگا قربان جاما امام اجل امام طبرانی علیہ الرحمہ دی المعجم الکبیر وچوں حدیث پڑھن لگا نبیاں دے سلطان صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ پاک نے جدو حکم فرمایا پیارے حبیب مکہ مشرفہ نو خیر بات کہہ گئے مدینہ المنورہ ڈیرے لاو بسیرے فرماو نبیاں دے شہنشاہ یار غار نو لے کے دیرو مدینہ شریف دے اندر بڑے نے عورتاں چھتاں تے چڑھ گئیاں نے استقبال مصطفیٰ واسطے صحابہ کراں تو باہر نکل آئے نے یا محمد یا رسول اللہ دے فلک شگاف ناریاں دے نال مدینے دیاں وادیاں گونج اٹھیاں نے حبشی نسل غلامان مصطفیٰ کراں تو باہر نکل کے اپنے ہتھیاراں نو اپنے جسمات سجا کے وجد پہ کر دینے حضور نو استقبالیہ پہ دین دینے ننیاں ننیاں بنو نجار دیاں شہزادیاں وادی دے کنارے تے کھلو کے نالے مصطفیٰ پاک دیاں لہران دیاں ہویاں زلفاں دے کناریاں بلویخ دیاں نے نالے مسکرا کے دف بجا کے گھندیاں نے طلع بدر علینا طلع بدر علینا طلع بدر علینا طلع بدر علینا آئے سرکار مدینہ لائے انوار مدینہ آئے سرکار مدینہ لائے انوار مدینہ ہے قدم بو سے وصالت گلو گلزار مدینہ کلدنی رنگ ہے گہرا ہے لباس آج سنہرا چاندنی رات نے پہنا جڑا کہہ سکتا ہے کہہ جاوے طلع بدر علینا طلع علینا طلع بدر علینا طلع بدر علینا لوگو آواز تو سب کو دیکھ لو قاصد رب کو لوگو آواز تو سب کو دیکھ لو قاصد رب کو روشنی غار ہرا کی مل گئے پردہ شب کو بارش نجم و قمر ہے آج سے حکم سحر ہے رات کو رات نہ کہنا جڑا بول سکتا ہے کہہ لوے سینہ چوڑا کر کے طلع بدر علینا طلع بدر علینا اے جڑے سیاسی احباب بیٹھے نے جڑے سماجی تے ملی مذہبی شخصیتاں بھائی جان میرا تہاڈا مربع سانجا نہیں گستاخی معاف اور جس نبی دا لنگر اسی کھانے ہیں اسے نبی دے لنگر تے تسی پہ پل دیو کہہ دیو یار تسی بھی مسکرا کے جے ساڈیاں محفلاں چ آ جاندے ہو تے اسی تہاڈی محفل چ جا کے تہاڈے محفل دے آداب نو ملحوظ رکھی دے تسی بھی یار پیراں فقیراں دیاں محفلاں چ آ کے انہاں محفلاں دے آداب ملحوظ رکھیا کرو تسی بھی کہنے مسکرا کے طلع بدر علینا
اللہ تواڈیاں عزتاں دی حفاظت فرمائے طلع بدر علینا طلع بدر علینا طلع بدر علینا طلع ہاشمی و مطلبی ہیں فخر امی و ابی ہیں ہاشمی و مطلبی ہیں فخر امی و ابی ہیں آپ ہی حق کے نبی ہیں دافع تیرا شبی ہیں مجدہ نوع بشر کو اب تمنائے سحر کو کشتائے شب نہیں رہنا میں صدقے جاواں مسکرائے ہو تو لگتا ہے بہار آ گئی ہے محفل چ یہ تقریر سنی گئی ہے طلع بدر علینا انج ویکھ رہے ہو میرے ال علامہ صاحب انج ویکھ رہے ہو پسینے چھڑا دیتے جے میرے او تہاڈی اولاد دا واسطہ تانوں تھوڑا جہا مسکرا دیو اور میری تقریر کامیاب ہو جائے گی تہاڈا کی جانا ہے یار طلع بدر علینا آباد رہیے طلع بدر علینا طلع بدر علینا طلع آباد رہیے قبلہ اللہ تواڈیاں خیراں کرے نبیاں دے سردار مدینہ منورہ دی پاک دھرتی دے اوتے پاک قدم رکھ دتے جدوں سرکاراں نے صحابہ کرام منتاں پہ کردے نے کوئی کہندے حضور ادھر پدھارو ادھر تشریف لے آؤ میرے کول لنگر دا بڑا وسیع انتظام ہے کوئی کہندے حضور ادھر تشریف لے آؤ میرے کول رقبہ بڑا کھلا ہے نبیاں دے شہنشاہ نے مسکرا کے فرمایا میری ڈاچی دی نکیل کوئی نہ بگڑے اے معمور من اللہ ہے انہوں اللہ دی طرف علم دے دیتا گیا ہے اے جتھے بیٹھے گی اتھے ہی ساڈا پڑاؤ ہوئے گا انہوں اللہ نے دس دیتا انہیں کتھے بیٹھنا ہے ہاتھ ہو گئی یار وہ جس ڈاچی دی پشت تے سرکار بیٹھ جاوے جو اس ڈاچی نو علم مل جاندہ ہے سرکار دے اپنے علم دا عالم کی ہوئے گا نبیاں دے سردار دی ڈاچی بیٹھ گئی حضرت ابو ایوب الانصاری رضی اللہ تعالی عنہ دے بیڑے دے سامنے میں قربان جاواں اے تے گلاں تسی ساریاں نے سنیاں نے میں اگلے پینڈیاں دا مسافر بنانا چاہنا حضور نبی رحمت پرونے بن گئے حضرت ابو ایوب انصاری دے جناب انصاری کہندے نے جدوں شام دے سائے ٹل گئے صنعت لرسول اللہ و ابی بکر طعام میں قدر یکفیہما میں دونوں شخصیتاں واسطے کھانا تیار کیتا سرکار واسطے بھی سرکار دے یار واسطے بھی تے اتنا کھانا تیار کیتا جتنا دو شخصیتاں واسطے کفایت کر سکتا سی کہندے نے میری بیوی کولوں میں کھانا تیار کروا کے بن کے کھلی جی حویلی اندر جتھے سرکار جلوہ فرماسن لیا کے پیش کر کے میں عرض کیتا آقا کھانا شروع کیتا جائے نبیاں دے سلطان مسکرا پہ فرمایا ابو ایوب میرے محبوب دانائے غیوب کم ہوئے فرمایا میرے آقا حکم کرو فرمایا اذهب جا پار چلا جا مدینے دی گلی اندر آقا کی کرا فرمایا فدعو لی ثلاثین من اشراف الانصار اشراف انصار وچوں گن کے 10 20 بندے پورے اندر لے آ کہندے نے میں 30 بندیاں نو اندر لے آندا عرض کیتا آقا کرنا کی ہے فرمایا کرنا کی ہے انہاں دعوت کیتی انہاں روٹی کھلانی ہے کہندے نے میرا اندر دسا اندر رہ گیا باہر دا باہر رہ گیا جڑی میں روٹی لے کے آیا میری بیوی نے 2 بندیاں واسطے تیار کر کے بھیجی ہے سرکار نے 30 بندے ہاتھ دھوا کے تے دسترخوان دے ارد گرد بٹھا لے نے پھر سوچدے نے اچھا سانو ٹینشن کیڑی ضرورت ہے لین دی اوے آمین دا لال جانے تے سرکار دے مہمان جانن کہندے نے 30 بندے روٹی کھا کے رج کے سرکار دی بیعت کر کے نعرہ تکبیر و رسالت مار کے حویلی چوں باہر نکل گئے جدوں میں دسترخوان ول ویکھیا کھانا پھر بھی بچ گیا سی 3 بندیاں کولوں 2 بندیاں دا کھانا نہیں مکیا اگے بھی اپنے نبی دی ذات نو برکات نہ آکھاں تے ملتان والے ہور کی آکھاں اگے چلو روایت جے ختم نہیں ہوئی حضرت ابو ایوب انصاری کہندے نے میریاں حیرتاں دا ٹھکانہ نہ رہیا ہجے میں حیران ہی ہو
رہا سن نبیوں دے سردار نے نیکسٹ آرڈر کیتا اگلا حکم دیتا فرمایا گل سننا ابو ایوب جی آقا فرمایا اے ذهب ایک چکر مدینے دے بازار وچ ہور لا آقا جی ہن کی کراں فرمایا انج کر فدعو لی 60 من اشراف الانصار ہن 30 نہیں 40 نہیں 50 نہیں پورے 60 بندے گن کے اندر لیا کہندے نے میں 60 بندے گن کے اندر لے آندے 60 نے بھی کھانا کھادا 2 بندیاں دا کھانا 30 کولوں نہیں سی مکیا 60 کولوں بھی نہیں مکیا میں تہاڈیاں مسکراہٹاں تو صدقے جاواں کیا بات ہے تہاڈی سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا اگلا حکم دیتا فرمایا ابو ایوب جی میرے ماہی میرے محبوب حکم ہوئے فرمایا اے ذهب ایک چکر مدینے دے چوک دا ہور لا آقا ہن کی کراں فرمایا فدعو لی 90 من الانصار ہن 90 بندے مدینے دے چوک وچوں کٹھے کر کے میرے ول لے آ مینوں کہن دیو قبلہ تہاڈی زبان ہلکی جی سرائکی ہے میں پنجاب دا گبرو ہاں میری ماں نے مینوں پنجابی زبان چ امی ابا کہنا سکھایا میں کہن لگا اوے عربی جملیاں دا ترجمہ میں انج کرن لگا حضرت ابو ایوب انصاری مدینے دے چوک وچ کھلو کے پتہ کی کہندے ہون گے مدینے والے آ جاؤ محمد دا لنگر ونڈی دا ہے عظمت مصطفیٰ آمد مصطفیٰ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت علماء اہل سنت پی ظہیر الدین حشمی صاحب آپ آباد رہیے توجہ ہے سب دی قبلہ میں تانوں بور تے نہیں کری جا رہا اچھا سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دی جناب نبوت 90 بندے مزید پیش کیتے کہ میں حدیث پڑھ رہا کہانی نہیں سنا رہا طبرانی کبیر دے الفاظ نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے انہاں 90 بندیاں نو بھی لنگر کرایا وہ بھی حضور دی بیعت کر کے نعرہ تکبیر و رسالت دیاں صداواں بلند کر دیاں ہویاں باہر نکل گئے اچھا 30 پہلے آئے 60 پھر آئے 90 تے 90 پھر 180 ہو گئے سرکار اور یار غار 2 جانے اے ہو گئے 182 بندیاں نے کھانا کھادا جڑا 2 بندیاں واسطے سی حضرت ابو ایوب انصاری کہندے نے او میں مصطفیٰ دی ذات نو بابرکات کنج نہ کواں جدوں میں دسترخوان ول جھاتی ماری جڑا کھانا میری بیوی نے تیار کیتا سی وچوں ایک لقمہ بھی گھٹیا نہیں سی ہن دسو سرکار دی ذات نو بابرکات نہ کہیے تے ہور کی کہیے ہجے بھی کئیاں دوستاں نو اگر برکت دی سمجھ نہیں آئی تے سر اٹھایو میں تانوں صحیح بخاری دی سیر کرانا کتاب التوحید وچ موجود ہے اے قبلہ حق حلال دی روٹی کمانا کوئی گناہ والا کام نہیں ہے کئی بندے کہندے نے جی تواڈے کول اتنے پیسے نے تسی پھر فیکٹریاں لائی جاندے ہو تسی پھر ملاں لائی جاندے ہو تے پیسے کمانا کوئی بری بات نہیں غوث اعظم سرکار نے بھی تو پیسے کمائے نے لیکن حق حلال دے غریباں دا خون چوس کے نہیں نویاں گڈیاں لو منع نہیں کردا اللہ نویاں کوٹھیاں بناؤ بنگلے بناؤ مربے زمیناں دے بناؤ لیکن غریباں دا مسکیناں دا یتیماں دا حق کھا کے کھو کے نہیں اپنے حق حلال دی دولت نال کماؤ تے کھاؤ تے دولت حاصل کرنا حق حلال دے طریقے نال اچھے طریقے نال گناہ نہیں ویکھو حضرت ایوب علیہ السلام دی داستان سرکار نے خود سنائی حضرت ایوب علیہ السلام پورے علاقے وچوں سب تو بڑے جاگیردار سن ایک دیہاڑے غسل پہ کردے نے بخاری شریف وچ لکھیا ہویا ہے تے سونے دیاں ٹڈیاں دی بارش شروع ہو گئی حضرت ایوب علیہ السلام نے غسل کرنا چھوڑ دیتا اور سونے دیاں ٹڈیاں چک چک کے جھولی چ پانیاں شروع کر دتیاں ادھروں آواز رحمت اللہ تہاڈی مسکراہٹ نو سلامت رکھے جدوں دی میں تقریر شروع کیتی ہے کدی تسی رو رہے ہو کدی مسکرا رہے ہو اللہ تہاڈی حیاتی فرمائے اللہ اپنی عزت و وقار وچ اضافہ فرمائے اے میں جملے تواڈے نام کر رہا کہ اچھے طریقے نال دولت حاصل کرنا گناہ نہیں جو نبیاں دے سردار فرمان لگے حضرت ایوب رضی اللہ حضرت ایوب علیہ السلام نے چھڈیا غسل تے سونے دیاں ٹڈیاں چک چک کے جھولی چ پانیاں شروع کر دتیاں ادھروں آواز آئی یا ایوب الم اکن اغنیتک اما ترا اے پیارے ایوب کیا تینوں اسی ہر چیز تو غنی تے مستغنی تے بے نیاز نہیں کر چھڈیا اونٹاں دے گول تینوں دتے بکریاں دے اجڑ تینوں دتے بھیڑاں دے اجڑ تینوں دتے تینوں پراپرٹیاں دتیاں مربے رقبے دتے اے چھوٹیاں چھوٹیاں سونے دیاں ٹڈیاں تے جان دے انہاں نوں وی چک چک کے جھولی چ کٹھیاں کرنا شروع کر دتے حضرت ایوب دا جواب سن
कलेजा ठर जाएगा। आपने टिड्डियां कट्ठियां करनियां बंद नहीं कीतियां, नाले चुकी आउंदे ने, लिबास च पाई आउंदे ने, आसमान वल देख के कहंदे ने या रब्बी बला बला किल्ला गिना बी अम बरकाती का, मौला मैं मन्निया तू मैनू हर चीज तो बेनियाज कर दिता है, पर गल ये वे मैं दौलतां तो बेनियाज होया, मैं तेरियां बरकतां तो बेनियाज तो नहीं ना होया। हज़रात गिरामी अगर हजे भी बंदियां नूं बरकत दी समझ नहीं आई, सर उठायो मैं तुहानूं सही मुस्लिम शरीफ की सैर करावां। मेरे ते तुहाडे करीम नबी अलैहिस्सलातु व तस्लीम दी एक सहाबी है हज़रत उम्मे सुलैम रदी अल्लाह अन्हा, हज़रत अनस इब्ने मालिक रदी अल्लाह ताला अन्हो दी वालिदा माजिदा। नबियां दे शाह ने इन्हां दे घर जाना, दोपहर दे वेले कहलूला करना, आराम फरमाना। हज़रात इत्थे उलमाए किराम दी तवज्जो चाहांगा, जिंदगी च बहुत बंदियां ने पहली मरतबा गल सुननी है, ये उकदा हल करन लगा। ए बंदे सोचते ने, मैं भी सोचदा हुंदा सा, ये तो शानी नबुव्वत और रिसालत के खिलाफ है कि नबी पाक किसी गैर महरम सहाबिया दे घर दोपहर दे वेले जाके उहदे बिस्तर ते लेटण और आराम करन। किबला तवज्जो करना, इहदा जवाब दिता इमाम खफाजी अलैहि रहमा ने अपनी शोहरे आफाक अरबिक बुक नसीमुर रियाद फी शरह शिफालिल कादी इजाज दे अंदर वो कहते ने तुहानू किन्ने आखिया है कि हजरत उम्मे सुलैम नबी पाक वास्ते गैर महरम सहाबी है, इन्हां ने ते नबी पाक दी रजाई नानी अम्मा दा दूध पीता है। नहीं समझे यार, ये ते नबी पाक दी अम्मी जान हजरत आमीना दी दूध शरीक हमशीरा लगदियां ने, नबी पाक दी मासी लगदियां ने। और मेरे दोस्तों तुसीं भी अपनी मासियां दे घर जाया करो, अपनी फुफियां नाल प्यार करया करो, ये रिश्ते बड़े अनमोल होंदे जे। अगर तुहाडे च कोई ऐसा बच्चा, कोई ऐसा बंदा, कोई ऐसा नौजवान, कोई बुजुर्ग जिहड़ा यतीम खाने च पलिया होवे, ओहदे कोल जाके उहनूं पुछ के देखो रिश्ते कितने नायाब ने, रिश्ते कितने सुनहरे ने, रिश्ते कितने जान वारन दे काबिल हुंदे ने। लोगों अपने रिश्तेदारां नूं तोड़ तोड़ के न सुटिया करो, चार पैसे आ जाओ गरीब फुफियां ते मासियां नूं भुलिया न करो, गरीब कज़नां नूं खंड न करया करो। ये फेसबुकां ते यूट्यूब दियां दोस्तियां ते इंस्टाग्राम दियां ये दोस्तियां ते मान करन वाले हो, ये सिर्फ टच टच करके तुहाडे नाल आई लव यू दा इजहार मोहब्बत करन वाले लोग ने। ओए कंधे आ जाके फिर चाचे मामे देंदे नहीं जनाजे नूं, ओए अपने पुत्र भतीजे ते भांजे काम आंदे नहीं। अपने रिश्तेदारां दी हिफाजत करो, रिश्तियां दी हिफाजत करो। नबियां दे सुल्तान जांदे ने अपनी खाला दे घर, अपनी मासी दे घर जाके आराम करदे ने। एक दिहाड़े सरवरे सरवरां बेहतरे बेहतरां मेहतरे मेहतरां आलमीन दा फख्र मेरा तेरा पैगंबर गया हजरत उम्मे सुलैम दे घर। ते उम्मे सुलैम घर विच मौजूद नहीं, सरवरे कायनात चमड़े दे बिस्तर ते लेट गए, इत्थे हाथ रखिया ते जुल्फां खोल के पगड़ी ला के रखी ते सरवरे कायनात ने अखां मूंद लईयां ते मथे मथे मिठे मिठे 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 सरगोशी नुमा खराटियां दी सदा गूंजन लग पई। अल्लाह तुहाडी हयाती विच नज़ूल बरकत फरमाए, मेरी हैसियत तो वध के मैनूं दात दे रहे हो मुल्तान वालिओ, सदके जावां। नबी करीम सौ गए, उधरों घर दा एक बच्चा दौड़िया जाके कहंदा अम्मा तुसीं इत्थे बैठियां हो, उधर घर परौने आ गए ने। आखे पुत्र परौना कौन आ गया है? आखे अम्मा चल उठ मेरे नाल चल, घर ओही परौना आया है जड़ा मेराज दी शब अल्लाह दा परौना बन के अरशां ते गया सी। अम्मा ने कलेजे ते हाथ रखिया ते दौड़ के आईया, जिद्दां दरवाजा खोलिया वेखिया आमीना दे लाल आराम फरमाने। मेरे वाल वेखियो, जिंदगी सारी दुआवां देंदे रहोगे अगर ये गल समझ विच आ गई। नबियां दे सरदार दी जबीने वल फजर, वो जिस मत्थे दियां कसमां अल्लाह कुरान विच चुकदा है, उस प्यारे मत्थे दे उत्ते शबनमी पसीने दे कतरात, शबनमी पसीने दे पानी दियां बूंदां चमक दमक रहीआं ने। हजरत जनाबे उम्मे सुलैम दिल हार गईयां, जल्दी नाल अगे वधियां, खुले मुंह वाली बोतल नहीं। मुस्लिम शरीफ पढ़ रहे हैं बाबी, गप नहीं मार रहा, लकड़ी दा पाक टुकड़ा
لیا حضور دا پسینہ مبارک وچ چونا شروع کر دیتا اللہ دے حبیب نے اکھاں کھول دتیاں فرمایا یا ام سلیم ما تصنعین اے اما ام سلیم ماسی جی کی پئیاں کر دیاں جے اگو صحابیہ دا جواب سنی فرقہ واریت تو 2 گز اٹھے ہو کے میرے جملے ایکسپٹ کرے ہو عرض کر دیاں نے نرج برکتہ لسبیانینا اے اللہ دے پیارے حبیب اسی تواڈے اس پسینے دے ذریعے نال اپنے بچیاں واسطے برکتاں حاصل کرنا چاہنے ہیں تواڈے چ اسٹیج تے یا نیچے اگر کوئی ڈاکٹر صاحب بیٹھے نے تے پوچھو انہاں لو اے ساڈی باڈی وچوں پسینہ کیوں نکلدا ہے جدوں ساڈے جسم دے اندر اللہ دی قدرت دے نظام دے تحت پیدا کردہ گرمی جدوں نیچر لیول تو دا گراف تھوڑا جہا اٹھے چلے جاندا ہے اضافی ٹمپریچر اضافی گرمی نمک اور پانی دی شکل اختیار کر کے ساڈے جسم وچ موجود ننے ننے مساماں تو سوراخاں تو باہر آ جاندا ہے صدقے جاواں ساڈا پسینہ سانو ڈسٹرب کر دیندا ہے ساڈا لباس گندا ہو جاندا ہے ارد گرد دے لوگاں نوں بدبو آن لگ پیندی ہے ساڈا پسینہ بھیا مصطفیٰ دا پسینہ صحابہ کہندے نے خوشبوواں وی آندیاں نے اللہ نے برکتاں وی رکھیاں نے او جدے پسینے چ رب نے برکتاں رکھیاں نے عربی نبینے دے پورے وجود وچ رب نے کتنیاں برکتاں رکھیاں ہون گیاں وہابی تے وہابی رو دیوبندی تے دیوبندی رو سنی تے سنی رو شیعہ تے شیعہ رو میری دلیل پسند آئے تے داد مینوں پھر دینی ہے میں فرقہ واریت پھیلان والے مولویاں تے لعنت بھیجدا اور میرا پیغام صرف پیغمبر دی محبت ہے میرا پیغام صرف اللہ دی محبت ہے میرا پیغام صرف دین اسلام دی محبت ہے میں ٹنکے دی چوٹ تے کہنا مننے تے تاویں ٹھیک ہے نہ مننے تے تاویں ٹھیک ہے او جو اج دے اے مولوی سچے ہوندے اللہ دی قسمیں پھر نبی پاک کہندے اپنی صحابیاں نو توبہ توبہ ایک بشر دے پسینے چ برکتاں دا عقیدہ رکھنی ہے ایک انسان دے فضلے چ برکتاں لبنی پھرنی ہے میرے پسینے چ برکتاں نہیں برکتاں تے اللہ دے قرآن چ نے برکتاں تے اللہ دی تسبیح چ نے برکتاں تے اللہ دے کلمے چ نے برکتاں تے آب زمزم چ نے برکتاں تے حجر اسود چ نے برکتاں تے مقام ابراہیم چ نے برکتاں تے صفا مروہ تے نے برکتاں تے خانہ کعبہ دی 4 دیواری دے اندر نے نبیاں دے سردار نے یہ نہیں فرمایا بلکہ مسکرا کے زلفاں لہرا کے فرمایا اصبتی یا ام سلیمین ماسی جی لگیاں رہو جو کر رہی ہوں 100% کریکٹ کر رہی ہوں ایگزیکٹ کر رہی ہوں پرفیکٹ کر رہی ہوں نعرہ رسالہ عظمت مصطفیٰ آمد مصطفیٰ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت من سب نبیاً من سب نبیاً من سب نبیاً قبلہ آباد رہیے حجے بھی اپنے نبی دی ذات نو بابرکات نہ کیے تے ہور کی آکھیے اس ذات بابرکات دی آمد جشن میلاد نہ منائیے تے ہور کی کریے تے میں لکھے آئے سرکار تے کمال ہو گیا ہاں آئے سرکار تے کمال ہو گیا بیڑا ہویا پار تے کمال ہو گیا آئے سرکار تے کمال کہہ لو آئے سرکار تے کمال زمین و زمان تمہارے لیے مکین و مکان تمہارے لیے چنین و چنا تمہارے لیے بنے 2 جہاں تمہارے لیے دہن میں زبان تمہارے لیے بدن میں ہے جان تمہارے لیے ہم آئے یہاں تمہارے لیے اٹھیں بھی وہاں تمہارے لیے فرشت خدم رسول حشم تمام امم غلام کرم وجود و عدم حدوث و
کے دم جہاں میں ایاں تمہارے لیے کلیم و نجی مسیح و صفی خلیل و رضی رسول و نبی عتیق و وسیع غنی و علی ثنا کی زبان تمہارے لیے اس حالت کل امامت کل سیادت کل امارت کل حکومت کل ولایت کل خدا کے یہاں تمہارے لیے تمہاری چمک تمہاری دمک تمہاری جھلک تمہاری مہک زمین و فلک زمک زمک میں سکا نجا تمہارے لیے یہ شمس و قمر یہ شام و سحر یہ برگ و شجر یہ باغ و ثمر یہ تیغ و ستر یہ تاج و قمر یہ حکم رواں تمہارے لیے عطائے عرب جلائے گرب وجوز عجب بغیر طلب یہ رحمت رب کس کے سبب رب جہاں تمہارے لیے نہ جن و بشر کے آٹھوں پہر ملائکتر پہ بستہ قمر نہ جبہ و سر کے قلب و جگر ہے سجدہ کنا تمہارے لیے نہ روح امین نہ عرش بری نہ لوح مبین کوئی بھی کہیں خبر ہی نہیں جو رمزیں کھولی ازل کی نہاں تمہارے لیے جنا میں چمن چمن میں سمن سمن میں پھبن پھبن میں دلہن سزائے مہن پہ ایسے منن یہ امن و امان تمہارے لیے خلیل و نجی مسیح و صفی سبھی سے کہیں بھی بنی یہ بے خبری کہ خلق پھری کہاں سے کہاں تمہارے لیے اشارے سے چاند چیر دیا چھپے ہوئے خور کو پھیر لیا گئے ہوئے دن کو عصر کیا یہ تاب و تمام تمہارے لیے شباب چلے کہ باغ پھلے وہ پھول کھلے کہ دن ہو بھلے لیوا کے تلے ثنا میں کھلے رضا کی زبان آئے سرکار پہ کمال ہو گیا ہاں آئے سرکار پہ کمال ہو گیا بیڑا ہویا پار پہ کمال ہو گیا کہہ لو نا یار آئے سرکار پہ کمال گھر گھر لوکاں نے مٹھیاں ونڈیاں ہویا چراغاں تے لگ گئیاں جھنڈیاں سج گئے بازار تے کمال ہو گیا ہاں سج گئے بازار تے کمال ہو گیا بیڑا ہویا پار قبلہ توجہ کرنا وقت میرا مکی جا رہا ہے میں اپنے آقا دی ذات نو بابرکات کیوں نہ گواہ صحیح مسلم شریف دی حدیث مبارکہ نمبر 2324 کرن پڑھن لگا اگر کسے بندے نو میری گل تے یقین نہ آوے سنی بریلوی عالم سمجھ کے کہ جی گلاں گولوں بنا کے پیش کر دینے ان کو تو کچھ آتا ہی نہیں ان کو سلطان باہو کے دوڑے آتے ہیں میاں محمد بخش صاحب کے بند آتے ہیں اور تو ان کو کچھ آتا ہی نہیں تے بھائیا پیڑ چ گل پیا کرنا ایتھے کڈ موبائل تے انٹرنیٹ ڈیٹا آن کر کے گوگل تے جا کے لکھ صحیح مسلم شریف حدیث نمبر 2324 ادھروں میں پڑھنا ادھروں تو پڑھ قبلہ توجہ کرنا انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ علیہ الصلوۃ والسلام اذا صلى الغداة جاء خدم اہل المدینہ بآنیتهم فيها الماء فما يؤتى بإناء الا غمس يده فيها وربما جاءوا في الغداة الباردة فيغمس يده فيها او كما قال ترجمہ سماعت کرے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ کہتے ہیں نبیان دے سردار نے صبح سویرے تڑکے نماز فجر پڑھا کے جدو مسجد نبوی وچوں باہر آنا تے مدینے والیاں دے خدام نے ہتھاں چ برتن لے کے مدینے دے ٹھنڈے میٹھے کھوواں تے چشمیاں دا ٹھنڈا پانی لے کے اور برتناں چ پا کے گھڑیاں تے کھوزیاں چ پا کے پیالیاں چ پانی لے کے لینا بنا کے مسجد نبوی دے گیٹ تے کھلوتے ہونا آمینہ دے چاند نے خرامہ خرامہ زلفہ لہران دے یا جدوں باہر آنا اللہ تھوڑی عزت دی حفاظت فرمائے فما یؤتا بی اناء الا غمس یدہ فیہا جس غلام نے اگے برتن کرنا سرکار نے وچ اپنے
اپنا ہاتھ مبارک دبو دینا کہندے نے وربما جاؤ فی الغداۃ الباردا کئی واری تے ٹھنڈیاں ہواواں چلدیاں ہونیاں مدینے چ سردی تے جاڑے دا پت جھڑ دا موسم ہونا لوکاں نے گرم چادراں تے شالاں لئیاں ہونیاں نبیاں دے سردار دی بارگاہ چ ٹھنڈا پانی لیا کے برتناں چ پیش کر دینا لیکن سرکار نے نہیں سوچنا مینوں بخار چڑھ جائے گا میرا جسم ٹھنڈا گرم ہو جائے گا بلکہ آمینہ دے در یتیم نے اپنا دستے ید اللہ بچ ڈبو دینا میں قربان جاواں قبلہ میں تہاڈے کولوں سوال کرنا چاہنا اے صحابہ دے نوکر مصطفیٰ پاک کولوں اے آپ دا دستے کرم ڈبوا کے پانی کر دے کی سن ہاتھ دو بھئی یار برکتاں تے حاصل کر دے سن برکتاں تے حاصل کردے سن میرے نبی دی ذات نو میں بابرکات نہ آکھاں تے ہور کی آکھاں اگلی دلیل سماعت کریو مجمع الزوائد و منبع الفوائد وچوں پڑھن لگا وا نبی پاک دے ایک صحابی نے حضرت خباب رضی اللہ عنہ انہاں دی شہزادی فرماندی ہے کہ میرے بابا خارج خباب فی سریت نے ایک جنگی لشکر دے نال چلے گئے مدینے چوں باہر جدوں او چلے گئے نا تے نبیاں دے سردار نے ساڈے گھر آنا بابا جی کریم ہووے تے ایسا کریم ہووے سرکار کائنات نے ساڈے گھر آنا ساڈے ادھورے کم پورے کر دینے حتیٰ کہ ساڈی بکری دا دودھ دوہ کے سانو دے جانا کہندیاں نے ایک تجربے چ گل آئی کہ جدوں ساڈے ابا جی نے دودھ چونا تے بالٹی ادھی ہونی جدوں سرکار نے دودھ چونا تے بالٹی بھر جانی لبا لب کہندے نے کچھ دنوں تو بعد ایک دیہاڑے جدوں حضرت خباب واپس آ گئے حضرت خباب نے دودھ چونا شروع کر دیتا تے بالٹی پھر ادھی رہ گئی تے ایک دیہاڑے میری امی جان نے ایویں چھیڑن واسطے کہہ دیتا میرے ابو نو کہ تسی ساڈی بکری دی عادت خراب کر دیتی ہے چنگا بھلا بالٹی بھر کے دودھ دیندی سی تسی آئے ہو تے پھر بالٹی ادھی ہو گئی ہے حضرت خباب رضی اللہ عنہ کول آئے بالٹی انج کر کے رکھ کے کہندے نے بھاگاں والی بس اینی گل دس دے جدوں میں گھر نہیں سی دودھ کون چوندا سی قالت رسول اللہ انہاں نے آکھیا اللہ دے رسول چوندے سن تے نعرہ مار کے سبل الہدی وچ جملہ پڑھن لگا نعرہ مار کے صحابی رسول پتہ کی کہن لگا اپنی بیوی نو قد عدلتنی بھی شاباش پلیے لوکے ہن تو سانو محمد ورگا سمجھ لے آئے اوے میں تے مصطفیٰ کو اکو دے تھوڑے ہیں اوے اسی گناہگار کتھے تے مدینے دا تاجدار کتھے اوے او لاجپال تے او لاجپال نے واللہ ہوا اعظم بارکا او جتھے او سونا قدم لا دے وے اللہ رحمتاں دی برکتاں دی بارش کر دیندا ہے او مخلوقاں وچوں سب تو بڑا برکتاں والا ہے قبلہ ہن دسو ہجے بھی نبی دی ذات نو بابرکات نہ کما تے کی کما اور اگلی دلیل سنیو امام ابن ابی عاصم علیہ الرحمہ دی الاحاد والمثانی عربی زبان دی کتاب ہے یہ دے وچ موجود ہے نبی پاک دے صحابی حضرت ابو رافع ارشاد فرماندے نے سنی رسول اللہ شاۃ مسلیۃ ایک دیہاڑے سرور کائنات واسطے پجی ہوئی بکری دیگچے چ پا کے پیش کی گئی سرکار نے فرمایا ابو رافع جی میرے شافع فرمایا کھانا سرو کرن دی ڈیوٹی تیری ہے عرض کیتا ٹھیک ہے دیگچے دے کول کہندے نے میں بیٹھ گیا میں اس صحابی تو صدقے جاواں علماء دی توجہ میں اس صحابی تو صدقے جاواں جڑا آمنہ دے لال عرشاں دے مہمان دا ساقی بنیا ہوے عبداللہ دے چند دا باورچی بنیا ہوے ایک بچہ نیلے رنگ دا موبائل لے کے ویڈیو بنا رہا ہے پتر میں تیری مسکراہٹ تو صدقے جاواں جدوں دی میں تقریر شروع کیتی ہے تو میرے چ ڈبے آئے تو کھبے آئے اللہ تیری جزا دے وے صدقے جاواں حضرت ابو رافع کہندے نے میں کھانا سرو کرن دی ڈیوٹی سنبھالی کہندے نے کان رسول اللہ یعجبہ الذراء نبیاں دے سردار نو بکری دی دستی دا گوشت بڑا پسند سی خان برادران نے بہترین مٹن بھنیا ہے بیف بنایا ہے تانوں بھی لنگر کران گے اللہ سب دے رزق حلال وچ نزول برکت فرمائے ساڈے آقا نو بکری دی اگلی لت دا گوشت بڑا پسند سی نبیاں دے سردار نے فرمایا نابل ندراء کڈ ایک بکری دی دستی کڈ کے باہر رکھ کہندے نے میں کڈ کے باہر رکھی سرور کائنات نے اپنے صحابہ دے نال رل کے کھا لئی حضور نے پھر دوبارہ حکم دیتا نابل ندراء ایک دستی اور کڈ کے باہر رکھ کہندے نے میں کڈ کے باہر رکھی سرکار نے تیجی مرتبہ فرمایا بکری دی ایک دستی اور کڈ کے باہر رکھ میں پاپوش نبوت نے چوم کے عرض کیتا فحل للشاۃ الا ذراء آقا جی تیسری دستی کتھوں آئے گی بکری دی دستیاں دو ہی ہوندیاں نے ہن سن کریمہ دے کریم دا جملہ اکرم الانبیاء دا جمائے ہائے اوے کریم ہوے تے ہو جیا سجنا مصطفیٰ پاک نے فرمایا یا ابا رافع لو سکتا اے ابو رافع ایویں تو جلدی جلدی بول پے اللہ دی عزت دی قسم اگر تو زبان نو چپ دا خاموشی دا قفل تے جندرا مار لیندا میرے ارشاد دی تعمیل کردا رہندا لنا ولتنی منها ذراء اما دعوت به اور رب دی ربوبیت تے جلالت دی قسم ہے جدوں تک میں محمد ابن عبداللہ تیرے کولوں منگدا رہندا تو ہاتھ پا کے ٹکن چک
کے کڈدا رہندا اسے دیگچے وچوں بکری دے دستی دے گوشت دے ٹکڑے نکلدے رہندے قبلہ حجے بھی اپنے نبی دی ذات نو بابرکات نہ آکھاں تے ہور کی آکھاں اسی واسطے تے پھر میں لکھیا ہے اسی اس ذات بابرکات دی آمد تے جشن میلاد کیوں نہ منائیے جدوں تک بپا نہیں ہوندی قیامت سونے دا میلاد ہلدا رہے گا میں تقریر نو مکان لگا ویسے خان صاحب نے کیا سی 1.5 گھنٹہ لیکن مینوں ادراک ہے عصر دیاں نمازاں دا وقت ہن مناسب نہیں میں ویسے تقریباً 1 بجن تو بھی 10 منٹ پہلے آ گیا سا خان صاحب نے مینوں کیا سی 1:30 بجے تانوں مائک دینا ہے لیکن وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے لاما کوئی نہیں ہن میرا حق جے احسان نہیں کرنا میرا حق جے ایک باری مل کے میرے نال کہنا ہے سونے دا میلاد ہلدا رہے گا آباد رہیے سونے دا میلاد ہلدا جدوں تک بپا نہیں ہوندی قیامت سونے دا میلاد ہلدا رہے گا سنیاں نو رکھے اللہ سلامت سونے دا میلاد ہلدا رہے اچھا یار سرکار دا شجرہ نہ سنا جاواں تانوں چھتی چھتی بولو سبحان اللہ قبلہ توجہ کرنا شجرے دے نال یہ نعت پھر تقریر مک گئی نبیاں دے سلطان دا نورانی نور حضرت آدم علیہ السلام دے وجود مسعود تو تریا حضرت جناب شیس علیہ السلام تک پہنچیا حضرت شیس علیہ السلام تو نورانی نور چلیا جناب حضرت انوش تک پہنچیا حضرت انوش تو نور چلدا چلدا جناب کینان تک پہنچیا جناب کینان تو نور چلدا چلدا یردبن تک پہنچیا جناب یردبن تو نور چلدا چلدا مہلائیل تک پہنچیا مہلائیل تو نور چلدا چلدا جناب ادریس تک پہنچیا جناب ادریس تو نور چلدا چلدا جناب اخنو تک پہنچیا جناب اخنو تو نور چلدا چلدا متو شلق تک پہنچیا متو شلق تو نور چلدا چلدا جناب لامک تک پہنچیا جناب لامک تو نور چلدا چلدا اللہ دے پیارے نبی کشتی والے پیغمبر حضرت نوح علیہ السلام تک پہنچیا حضرت نوح تو نور چلدا چلدا جناب سام تک پہنچیا جناب سام تو نور چلدا چلدا جناب ہود تک پہنچیا جناب ہود تو نور چلدا چلدا جناب شامخ تک پہنچیا جناب شامخ تو نور چلدا چلدا جناب اشرو تک پہنچیا جناب اشرو تو نور چلدا چلدا جناب کانے تک پہنچیا جناب کانے تو نور چلدا چلدا جناب ناخور تک پہنچیا جناب ناخور تو نور چلدا چلدا جناب طارق تک پہنچیا جناب طارق تو نور چلدا چلدا حضرت ابراہیم تک پہنچیا حضرت ابراہیم تو نور چلدا چلدا حضرت اسماعیل تک پہنچیا حضرت اسماعیل تو نور چلدا چلدا جناب کیزار تک پہنچیا جناب کیزار تو نور چلدا چلدا جناب نبت تک پہنچیا جناب نبت تو نور چلدا چلدا جناب حمیسہ تک پہنچیا جناب حمیسہ تو نور چلدا چلدا جناب سالو تک پہنچیا جناب سالو تو نور چلدا چلدا جناب صالح تک پہنچیا جناب صالح تو نور چلدا چلدا جناب اشہب تک پہنچیا جناب اشہب تو نور چلدا چلدا جناب ادت تک پہنچیا جناب ادت تو نور چلدا چلدا جناب عدنان تک پہنچیا جناب عدنان تو نور چلدا چلدا جناب معاد تک پہنچیا جناب معاد تو نور چلدا چلدا جناب نزار تک پہنچیا جناب نزار تو نور چلدا چلدا جناب مزر تک پہنچیا جناب مزر تو نور چلدا چلدا جناب الیاس تک پہنچیا جناب الیاس تو نور چلدا چلدا جناب مدرکہ تک پہنچیا جناب مدرکہ تو نور چلدا چلدا جناب خزیمہ تک پہنچیا جناب خزیمہ تو نور چلدا چلدا جناب کنانہ تک پہنچیا جناب کنانہ تو نور چلدا چلدا مالک بن کنانہ تک پہنچیا مالک بن کنانہ تو نور چلدا چلدا جناب نظر تک پہنچیا جناب نظر تو نور چلدا چلدا مالک
بن نظر تک پہنچیا مالک بن نظر تو اے نور چلدا چلدا جناب فہر تک پہنچیا جناب فہر تو اے نور چلدا چلدا جناب غالب تک پہنچیا جناب غالب تو اے نور چلدا چلدا جناب لوائی تک پہنچیا جناب لوائی تو اے نور چلدا چلدا جناب مرہ تک پہنچیا جناب مرہ تو اے نور چلدا چلدا جناب کلاب تک پہنچیا جناب کلاب تو اے نور چلدا چلدا جناب قصی تک آیا جناب قصی تو اے نور چلدا چلدا عبد مناف تک آیا عبد مناف تو اے نور چلدا چلدا جناب ہاشم تک آیا جناب ہاشم تو اے نور کعبے دے کنجی بردار مکے دے سردار عبد المطلب تک آیا عبد المطلب تو اے نور جناب عبداللہ تک آیا عبداللہ تو اے نور مائی آمنہ تک آیا پھر ماشاءاللہ اما آمنہ دے بطنے پر نور وچوں اے نورانی نور مصطفیٰ 12 ربیع الاول دے تڑکے بے کساں دا کس بن کے بے بساں دا بس بن کے بے چاریاں دا چارہ بن کے اساں گناہگاراں دا آخری سہارا بن کے دنیا تے تشریف لے کے آ گیا سنیاں نو رکھے اللہ سلامت سونے اچھا جی یہ بھی وہی چیز ہے وہ اردو چ سی یہ پنجابی چ مفہوم دا بھی وہی ہے اینو وہی سمجھ لو تو کہہ لو سونے دا میلا دہندا رہے گا تسی اگے سوچدے ہی رہنا ہے بولیے کہ نہ بولیے میں انٹرچینج تے پہنچ جانا ہے بول لو بھائیو بول لو سینہ ٹھار کے چوڑا کر کے ایک بڑی اسی سرکار دے امتیاں سونے دا میلا دہندا رہے گا سونے دا میلا لوکاں دے رہندے بالم بدل دے رتاں بدل دیاں موسم بدل دے نہ بدلی ساڈی نہ بدلے گی عادت سونے دا میلا دہندا رہے گا سونے دا میلا دہندا رہے گا سونے دا میلا دہندا رہے گا سناؤ نہ سانو مفتی دے فتوے فحدث دی آیت اسیمی پڑھی یہ آباد رہیے قبلہ کیا بات ہے خدا والنسان ملی اجازت سونے دا میلا دہندا رہے گا سنیاں نو رکھے اللہ سلامت سونے دا میلا جھنڈے لگانا گلیاں سجانا لنگر پکانا خوشیاں منانا جاری رہے گی اے سونی روایت سونے دا میلا دہندا رہے گا اے جگ سارا ہوندا ویران لو کو بلا بچ نہ ہوندے ارمان لو کو اے جگ سارا ہوندا ویران لو کو دلاں وچ نہ ہوندے ارمان لو کو جہاندی نہ میرے نبی دی ولادت سونے دا میلا دہندا رہے گا ظہیرہ جرا لے کے کریے ارادہ ظہیرہ جرا لے کے کریے ارادہ جدوں تک جندڑی ہے ساجائے وعدہ ایک کر دے روانگے حاصل سعادت سونے دا میلا ہندا رہے میں
سب تو پہلے اسٹیج تے بیٹھے چمکدے دمکدے چہریاں والے علماء کرام دا ممنون ہاں کہ انہوں نے میں احقر العباد دے شکستہ جملے سماعت بھی کیتے اور داد بھی دیتی، اور خان برادران دا ممنون ہاں کہ انہوں نے اتنی سونی محفل پاک چ مینوں بلایا، اور بالخصوص میرا ایک بھرا ہے مار عامر سیال، اور مینوں نظر نہیں آ رہا ہوں، پتہ نہیں کتنے چلا گیا ہے، وہ ساڈے بھائی نے، چلو کوئی بات نہیں، وہ ساڈے بھائی نے میری اتنی خدمت کیتی ہے کہ جدوں تک میں ایتھے نماز پڑھی ہے زور دی ڈیرے تے کھانا کھادا ہے، اور جنہ چکر میں اتھے موجود رہا آدھا پونا گھنٹہ وہ بچہ میرے کول ہی کھلوتا رہا ہے، وہ کدی مینوں ٹیشو دیندا سی، کدی پانی دیندا سی، کدی مینوں سالن میرے اگے کردا سی، تے اللہ پاک عزتاں وچ اضافہ فرمائے۔ آپ تمامی احباب تانوں کدی تتی ہوا دا جھونکا بھی چھو کے نہ گزرے، بالخصوص علماء کرام دا بہت شکریہ، قبلہ آپ دا بہت شکریہ، آپ نے کلیجہ وڈا کر دیتا، جدوں اسٹیج تو عالم نعرے مارن لگ پن تے پھر انشاءاللہ خطیب میرے ورگا تھکیا بھی ہوئے تو دا خطاب کامیاب ہو جاندہ ہے۔ اللہ آپ نو سلامت رکھے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ ان کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتے، ان کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتے، ان کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتے، ان کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتے، میرے آقا میرے آقا میرے آقا۔ بائے کے ثنا خان مصطفیٰ سنو چاہ بائے وجہ ذرا بائے وجہ میرے آقا مجھے رسوا نہیں ہونے دیتے، میرے آقا مجھے رسوا نہیں ہونے دیتے، میرے آقا مجھے رسوا نہیں ہونے دیتے، ان کا منگتا میرے گھر عیب کی کرتے ہیں، وہ پردہ پوشی میرے گھر عیب کی کرتے ہیں، وہ پردہ پوشی میرے جرموں میرے جرموں میرے جرموں کا تماشا نہیں ہونے دیتے، میرے جرموں کا تماشا نہیں ہونے دیتے، ان کا منگتا اور اپنے منگتوں کی وہ فہرست میں رکھتے ہیں
مجھے اپنے منگتوں کی وہ سارے حضرات لنگر کھاؤن واسطے بھائیوں وال آدھے ودن تساں لینا سیدھیاں کر گنو میں آخری کلام پیش کرنا پیاں وال انشاءاللہ جی میں شیڈول ہو سی میزبانہ دا جی ٹھیک ہے صحیح بڑا ہی پیارا اور سریکی کلام ہے توجہ سماعت فرماؤ چلو تو سندھ میرا ساتھ دو بڑا ہی پیارا کلام ہے شہر مدینہ ہووے بولو ہووے اور جڑا بندہ چاندے حضور دا دربار وے تے اتھے حاضر ہر گناہگار وے ہتھاں کو چاندے اچھیاں کو سبحان اللہ شہر مدینہ ہووے شہر مدینہ ہووے کھولو ڈیلے شہر مدینہ ہووے شہر مدینہ ہووے روزے دی چھاں ہووے دلڑی پئی میڈی اغدی مدنی دانا ہووے دلڑی پئی میڈی اغدی مدنی دانا ہووے باب سلام ہووے جے مدینہ نہیں ڈٹھا اگو کیا پتا بابو السلام کہتے بابو السلام کہتا ہے پر جے مدینہ ڈٹھے یقیناً نو سیر کرندہ بیٹھے بابو السلام ہووے مواجہ شریف ہووے اکھیاں دے سامڑے سونا صدیق ہووے جنت بگی دے اندر جنت بگی دے اندر قبر دی تھا ہووے جنت بگی دے اندر قبر دی تھا ہووے دلڑی پئی میڈی اغدی مدنی دا نام ہووے مدینے دی اذان ہووے مدینے دی اذان ہووے بولو ہووے اذان مدینے دی اذان ہووے اللہ اکبر مدینے دی اذان ہووے مدینے دی اذان ہووے اے جی میں تسا سبحان اللہ آکھیے تے میں زور لائے میڈا تا اعلان ہی ہووے ہیں یارو میں تو کے ساتھ تڑو ہووے اذان بولو گج بج کے آکھنی سبحان اللہ مدینے دی اذان ہووے بولو ہووے اللہ اکبر اللہ اکبر جیندے رہو میں دعا دینا مدینے ونجو مکے ونجو اللہ کرے یکے ونجو ہون دا ہاتھ چاہ کو سبحان اللہ مدینے دی اذان ہووے ماہ رمضان ہووے میری زبان تے ورد رب دا قرآن ہووے روزے دی چھاں دے تلے روزے دی چھاں دے تلے ساڈی گزران ہووے روزے دی چھاں دے تلے ساڈی گزران ہووے دلڑی پئی میڈی اغدی مدنی دا نام ہووے قصہ تمام ہووے آخری شعر اور میری حاضری مکمل قصہ تمام ہووے حضور دا دیوانہ دے جڑے ویلے میں مدینے پوج ونجا ول قصہ تمام ہووے زندگی دی شام ہووے زندگی دی شام ساڈی آقا دے نام ہووے ہو بڑی حسرت گئی تیرے بوہے تے بڑی حسرت گئی تیرے بوہے تے متھا ٹیک دا مر جاواں تیرے ہجر دا بال کے مچ سونا ول سیک دا مر جاواں پینڈا دوریاں دا نال ہنجواں دے سونا میک
میچدا مر جاواں ہووے وقت اخیر تے مکھ سونا تیرا ویکھدا ویکھدا مر جاواں قصہ تمام ہووے زندگی دی شام ہووے زندگی دی شام ساڈی آقا دے نام ہووے شفقت دی کفنی اُتے آقا دا نام ہووے شفقت دی کفنی اُتے پنجتن دا نام ہووے دلڑی پئی میری آغدی ہن درود و سلام میں دا پہلے آکے آخری شعر پیش کرنا پیاں مصطفیٰ جان رحمت پیلا کھوں سلام شمع بز میں ہدایت پیلا کھوں سلام جن کے آنے سے روشن زمانہ ہوا جن کے آنے سے روشن زمانہ ہوا جن کے آنے سے روشن زمانہ ہوا اس نبی کی ولادت پہ لاکھوں سلام مصطفیٰ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون